الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحيين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نبی کریم علیہ السلام دے معراج شریف دے ماہ مکرم دے حوالہ نال معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تذکرہ آپ احباب سماعت فرما رہے ہو سابقہ جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ نبی کریم علیہ السلام براق تے تشریف فرما ہوئے وہ بیٹھنے دی کیفیت کیسی سی آپ احباب نے بڑی تفصیل نال سماعت فرمایا الغرض نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سواری ٹر پئی رسول عربی صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں کہ میں بیت اللہ تے حضرت عیسیٰ علیہ السلام دی جائے ولادت دو نفل ادا کیتے کونین دیوالی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں فَإِذَا مَرَرْتُ بِقَبْرِ مُوسَىٰ فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِ فرمایا مررت بقبر موسیٰ میں موسیٰ علیہ السلام دی قبر تو گزریا فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ میں دیکھیا کہ وہ قبر دے وچ نماز پہ پڑھ دے حالانکہ قبر دے اندر نماز نہیں مگر حضرت موسیٰ علیہ السلام قبر چ نماز پڑھ رہے
اور حضور فرماندے نے منرت بقبر موسیٰ، میں موسیٰ دی قبر تو گزریا تو قبر دے وچ نماز پہ پڑھ دے. یہ کس طرح ہو سکتا ہے کہ کوئی مہمان آوے تے مہمان او آوے کہ جدیاں کئی صدیاں انتظار کیتیاں ہومن، تو جدو پتہ چلے کہ وہ مہمان بالکل دروازے دے کول آگے تے بندہ 2 رکعت نماز نفل نیت کر کے کھڑا ہو جائے، ممکن نہیں. پھر موسیٰ علیہ السلام قبر چ نماز کیوں پڑھ لے؟ پتہ بھی ہے کہ محبوب خدا دے تو گزر ہونا ہے، انتظار بھی بڑا ہے. سل نماز نو بھی کہندے نے، سل درود نو بھی کہندے نے عربی دے اندر. تو فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ، حضرت موسیٰ قبر دے اندر نماز نہیں درود پہ پڑھ دے. حالانہ پوزیشن نماز والی ہے کہ ہاتھ بھی بندے نے، گردن بھی نیوی ہے، ادب مصطفیٰ ہے. تے شب معراج قبر وچ حضرت موسیٰ نو جدو خبر ہوئی کہ حضور گزرن لگے نے، اٹھ کے محبوب دے ادب چ کھڑے ہو گئے. آکھیا فجاء محمد سراج منیرا صلو علیہ کثیرا کثیرا. اعلیٰ حضرت نے دا ترجمہ اج فرما کہ شب اسرا کے دولہ پہ دائم درود، نوشائے بزم جنت پہ لاکھوں سلام. حضرت موسیٰ کلیم علیہ السلام قبر دے وچ نبی پاک تے درود و سلام پڑھن واسطے کھڑے ہو گئے. گرامی قدر حضرات، اگر میں صرف قبر موسیٰ دے بات نو کھڑا کر کے تے حوالت دیواں تے ایتھے نکات عرض کراں، ایتھوں کی ملدا ہے، عقائد کیسے مضبوط ہوندے نے، تو بڑا وقت درکار ہے. پورے جمعے دا خطبہ اس گل تے ہو سکدا ہے کہ نبی کریم نے ویکھیا کہ موسیٰ قبر دے وچ نماز پہ پڑھدے نے، پورا جمعے دا خطبہ دے تے ہو سکدا ہے. بس ایک دو بات کر کے میں آگے گزر جاواں. نبی کریم علیہ السلام براق تے سوار نے، تے موسیٰ علیہ السلام قبر دے وچ نماز پہ پڑھدے نے. براق دی رفتار اتنی ہے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا جتھے تک نظر جاندی ہے اتھے تک خدا قدم جاندے. یاد رکھیے گا کہ رفتار جتنی تیز ہوئے مشاہدہ اتنا کمزور ہوندا ہے. مثال دے کے عرض کراں، ہن کو ساتھی اتھو اگر جہاز تے بیٹھ کے گزر جاوے او دی رفتار بڑی تیز ہوئے گی. اگر کوئی دوست اسلام آباد تو فلائٹ تے بیٹھ کے لاہور فلائٹ تے آوے تے او تقریباً کم و بیش آدھے گھنٹے چ پہنچ جاوے گا. انہوں نہیں پتہ چلیا کہ میرے رستے دے اندر کھاریاں بھی آئے، جہلم بھی آئے، گجرات بھی آئے، لالا موسیٰ بھی آئے، گجران والا بھی آئے. بس میں وہ آدھے گھنٹے چ کراس کر کے چلا گیا. انہوں نہیں پتہ چلیا کہ میرے رستے چ کیڑے کیڑے سٹاپ آئے، کیونکہ رفتار بڑی تیز ہے. رفتار تیز ہو گئی تو مشاہدہ کمزور ہو جاتا ہے. وہی شخص اگر اسلام آباد تو بیٹھ کے کار تے لاہور جاوے، وہ دی رفتار تھوڑی کم ہو گئی، مشاہدہ تیز ہو گیا. انہیں دیکھیا کہ میرے راستے دے اندر کافی سارے شہر آئے ہیں، انہیں ہر شہر دا مشاہدہ کیتا. انہوں پوچھا جاوے کہ تیرے کول تو جڑا سائیکل تے نوجوان گزریا وہ کون سی؟ کہے گا میں نہیں دیکھیا کیونکہ میری رفتار تیز سی. وہی شخص اگر موٹر سائیکل تے گزرے تو دا مشاہدہ مزید تیز ہو جاوے گا. وہ موٹر سائیکل تے گزر دیا دیکھے گا کہ فلاں بندہ فلاں کم کر رہا سی، فلاں بندہ فلاں کم کر رہا. وہی شخص اگر سائیکل تے گزرے تو دا مشاہدہ مزید زیادہ ہو جائے گا. وہی شخص اگر پیدل گزرے تو وہ دیکھے گا میرے کولو کون گزرتا ہے، آندہ جاندے نال سلام بھی لوے گا. وہ دیکھے گا کہ کون شخص کیڑا کم کر رہے ہیں، وہ دا مشاہدہ تیز ہو جائے گا. بیٹھے براق دے نے تے دیکھ رہے نے موسیٰ قبر دے وچ نماز پہ پڑھ دے نے. او دی رفتار ویکھتے او دا مشاہدہ ویکھ. کاش تسی سبحان اللہ فرما دیتے. رفتار ویکھو کتنی تیز ہے کہ جتھے تک نظر جا رہی اتھے تک براق دا قدم جا رہے ہیں. تے محمد دا مشاہدہ ویکھو کہ اینی تیز رفتاری دے باوجود ویکھ رہے ہیں کہ قبر دے وچ موسیٰ نماز پہ پڑھ دے ہیں.
اس مصطفیٰ دے مشاہدے دی کیا بات ہے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دیکھا موسیٰ قبر وچ نماز پڑھ رہے، حالانکہ قبر چ نماز نہیں، ویسے زندہ سن تے پڑھ دے سن۔ بولو سبحان اللہ۔ یہ تو انج دی سبحان اللہ فرمانی تے مینوں انج دی تقریر بھی آندی، اردو چ لیکچر دے لیے سوکھا جا کام ہوندا ہے، نہ ہنگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا، تے جے تساں تقریر سننی ہے پھر سبحان اللہ فرماؤ۔ آیا میں اکاڑے تو ہاں تے جانا میں ہون بورے والا بہاڑی، بہت لمبا سفر ہے، مینوں انہی سبحان اللہ دے دیو میرا شام تک گزارا ہو جاوے ہے۔ میں سفر کر کے توڑی زیارت کرنا آنا ہر جمعے کہ حضور دے دیوانے آنے انہیں میں جا کے زیارت کر لواں، اپنا کنال دے ہاتھ چکے سبحان اللہ بولو۔ قولیں دے والی نے ارشاد فرمایا فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي قبرہی، میرے نبی نے فرمایا میں دیکھیا موسیٰ قبر دے وچ پہ نماز پڑھ دینے، ان موسیٰ قبر دے وچ نے، میرے آقا قبر دے باہر نے، قبر دے باہر کھلو کے قبر دے وچ نہیں ویکھیا جا سکدا۔ میرے نبی نے دسیا میرے غلاموں اپنے نبی نو کوئی اپنے ورگا نہ جانے آ جائے، جیڑا قبر دے باہر کھلو کے قبر دے وچ ویکھ سکدا ہے، او قبر دے وچ رہ کے باہر بھی ویکھ سکدا۔ سبحان اللہ۔ کدھرے محمد نو بے خبرہ نبی نہ سمجھے آجے، ایک قبر دے باہر رہن تے قبر دے وچ ویکھ لیندے نے، قبر دے وچ چلے جاواں تے باہر ویکھ لیندے نے۔ اے اللہ نے مصطفیٰ نو نگاہ عطا فرمائی ہے۔ فرمایا فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ، موسیٰ قبر وچ نماز پہ ادا کر دیا۔ بس میرے آقا علیہ السلام فرماتے نے میرا براق گزر گیا، یہ تے میں مزید مفصل گفتگو کراں، اگر میں انبیاء دی حیات تے گفتگو کراں کہ نبی زندہ نے کہ نہیں، یہ تے علیحدہ بحث ہو سکتی۔ قبر حضرت موسیٰ دے نماز پڑھ دی کیفیت عرض کریے تے علیحدہ بات ہے، مہمان دے انتظار تے کریے تے علیحدہ بات ہے، میرے آقا دے مشاہدے تے بات کریے پھر تے بہت بات اگے چلی جائے، مگر اسی چلی اگے ایک بڑا لمبا سفر ہے جائے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ راہ وچ میں بڑے نظارے کیتے، بڑے لوگوں نو عذاب ہوندا دیکھیا، انہاں ہدیاں بھی علیحدہ کیفیات سن۔ سید عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں میں دیکھیا کہ کچھ لوگ سن جنہاں دے سارا نو فرشتے پتھر دے نال کچل دیندے نے، اللہ کریم انہوں نے دوبارہ سر عطا کر دے، فرشتے پھر کچل دیندے نے، پوچھے کون نے؟ جبریل عرض کی تھی یا رسول اللہ بے نمازی نے، فجر دی اذان ہوندی تو ستے رہندے، سر نو اس واسطے کچل دیا جا رہا ہے کہ اس سر دے اندر دماغ جڑا ستا رہا، انہیں نماز کیوں نہیں پڑھی، اٹھایا کیوں نہیں، سستی کیوں کی تھی، اس واسطے سر کچلے جا رہے ہیں۔ کچھ لوگ عورتوں نے الٹا لٹکیا دیکھیا، پوچھا گیا کون؟ آکھیا باریک لباس پہنن والی عورتاں، کچھ لوگاں دی زبانہ کٹیاں جا رہی ہیں، پوچھا جا رہا کون؟ فرمایا او خطیب جڑے ممبراں تے بیٹھ کے گلاں تے بڑیاں لذت والیاں کر دے سن پر عمل نہیں سن کر دے، آپ عمل نہیں سن کر دے، انہاں خطیباں دیاں زبانہ کینچی نال کٹیاں، اگ دی کینچی نال کٹیاں جا رہی ہیں کہ اللہ فرماندا ہے لما یقولون ما لا تفعلون، جو کہندے ہو کر دے کیوں نہیں، کیوں نہیں ہو کر دے جو آپ کہندے ہو، انہاں خطبات انہاں خطیباں دیاں زبانہ نو کٹیا جا رہے ہیں۔ بڑے مشاہدات نبی کریم علیہ السلام فرماتے ہیں میں کردہ کردہ مسجد اقصی آ گئی، ان مسجد اقصی دا اللہ نے قرآن تعارف کی پیش کیتا، پڑھئے قرآن، اور زور لگا کے بولو، اللہ نے رضا فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله
اللہ نے رضا فرمایا مسجد حرام تو مسجد اقصی تک اساں اپنے یار نو معراج کرائی اے نبی کریم دی زمینی معراج دا ذکر ہے اللہ نے فرمایا الذی بارکنا حولہ اللہ نے فرمایا او مسجد اقصی جدے ارد گرد اللہ دیاں برکتان اللہ دیاں رحمتان نوجوانوں کائنات دے اندر بڑیاں مسجدان ہر مسجد اندر اللہ دیاں برکتان او مسجد باری آئی اللہ نے فرمایا الذی بارکنا حولہ فرمایا او دے اندر تے برکتاں ہے نہیں او مسجد جدے باہر بھی اللہ دیاں برکتان جدے باہر بھی اللہ دیاں برکتاں نازل اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں علماء فرما دینے مسجداں دے اندر برکتاں ہوندیاں او دے اندر تے باہر بھی برکتاں اس واسطے کیونکہ مسجد اقصی دے ارد گرد اللہ دے نبیاں دے مزار نے اللہ دے نبیاں دیاں قبراں نے پتہ چلیا جتھے اللہ والیاں دیاں قبراں ہون اوتھے برکتاں نازل ہوندیاں جنہوں سمجھ آ رہی بات دیو سو بولے سبحان اللہ اسی ایویں نہیں داتا صاحب جاندے اسی ایویں نہیں بابا ملک شاہ ولی دربار شریف تے جاندے سانو پتہ ہے تھے برکتاں نازل ہوندیاں نے تے بارش نازل ہوندی ہوئے تے بندہ کھڑا ہو جائے تے کوئی تے چھنٹے جسم تے پہ ہی جاندے نا اسی اس واسطے اللہ والے دی بارگاہ چ جاننے کیونکہ الذی بارکنا حولہ جتھے اللہ والے دے مزار تے قبراں انہوں تے خدا دیاں رحمتاں نازل ہوندیاں اور جائے حیرت نہیں نوجوانوں نبی کریم فرما رہے نے میں شب معراج قبر موسیٰ دیکھی نبی کریم فرما رہے نے میں مسجد اقصی دیکھی حضور فرما رہے نے کہ میں فلان نبی نو ملیا میں آگے جا کے عرض کرنا مگر میں تھے ایک بات عرض کرنا چاہنا اللہ قرآن جو فرما رہے لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا اسا محبوب نو معراج اس واسطے کرائی تاکہ اپنیاں نشانیاں وکھائیے اپنیاں نشانیاں وکھائیے کہ حضور فرما دے نے میں قبر موسیٰ ویکھی کہ اللہ فرماندہ اسا یار نو معراج اس واسطے کرائی اپنیاں نشانیاں وکھائیے حضور قبر موسیٰ ویکھ رہے پتہ چلیا جڑا اللہ والیاں دیا قبراں ہوندیاں نے اور رب دیاں نشانیاں ہوندیاں نے اور رب دیاں نشانیاں ہوندیاں جڑیاں اللہ دے ولیاں تے نبیاں دیاں قبراں ہوندیاں نے سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مسجد اقصی آ گئی جبریل امین علیہ السلام عرض کی تھی یا رسول اللہ براق تو نیچے تشریف لے آؤ حضور نیچے تشریف لے آئے حدیث پاک چاند ہے کہ جبریل امین علیہ السلام نے ایک پتھر انگلی نال اس طرح سوراخ کیتا اشارہ کیتا تو سوراخ ہو گیا جبریل امین علیہ السلام نے اس سوراخ دے بچو براق دیاں مہاراں گزار کے تے گرہ لگا دیتی براق نو بند دیتا اندر نبی سارے نبیاں دیاں سواریاں جدوں مسجد اقصی دے اندر نبی نماز پڑھن آندے سن نا جدوں نبی بنی اسرائیل دے زندہ سن سارے ظاہری حیات طیبہ ایتھے نبیاں دیاں سواریاں بدیاں سن سارے نبی پہلے موجود نے انہاں دیاں سواریاں یقیناً بدیاں ہون گیاں یا نہیں بھی بدیاں مگر جدوں حضور دی سواری گئی جبریل نے سوراخ کیتا پتھر دے اندر تے حضور دے براق نو بند دیتا یہ تو حدیث ہو گئی مگر سوچن والی گل لے کہ سواری تے او بندی دی جدے دوڑ جان دا خطرہ ہوئے ہے نا بھائی اے تے او براق جڑا 40,000 سال اس نوکری واسطے روندا رہا کہ حضور دی در دی نوکری مل جاوے تے انہیں کیڑا دوڑ جانا ہے آؤ نا تصوری چ جا کے جبریل نو پوچھئے جبریل انہوں کیوں بنا دیو انہیں کیڑا دوڑ جانا ہے تے جبریل آباد دے کے فرماون گے انہیں نہیں دوڑنا میں محمد سواری بن کے انہوں نے دسنا چاہنا جڑے اڈیاں چوک کے کہندے نے میں نبی ورگاں
میں انہوں نے دسنا چاہنا چلیا ہوش کر اے او دیاں ریساں کرنا جدیاں سواریاں جبریل ورگے بن دے پھر دینے ریساں او دیاں کرنا جدیاں سواریاں جبریل ورگے بن دے پھر دینے بس جبریل مصطفیٰ دی سواری نو پتھر نال بندیا اندر عرض کی تھی یا رسول اللہ مسجد اندر تشریف لے چلو سرکار جدو تشریف لے آئے 1,24,000 نبی کم و بیش سارے سچے نبی سچے سارے ہی آئے تے جھوٹا ایک نہیں آیا کوئی ایک حدیث وکھاؤ کہ اوتھے کوئی مرزا قادیانی بھی آیا ہوئے نہیں نا تو کیوں تے سچے آئے تسی حولا سبحان اللہ بول کے میرا جملہ ضائع کر دیتا ہے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ انہوں اپنے نبی دی ختم نبوت نہ پیارے ہو بولے سبحان اللہ یاد رکھیے گا مسلمان ہون واسطے جنہ کملی والے نو نبی مننا ضروری ہے مسلمان ہون واسطے اتنا ہی کملی والے نو آخری نبی مننا ضروری ہے زندہ باد شاباش آمین سارے سچے نبی مسجد اقصی دے اندر حاضر نے کونین دیوالی صلی اللہ علیہ وسلم جدو آئے میں نو سچی دسو نبیاں کیویں استقبال کیتا ہوئے گا جدو سرکار مسجد اقصی دے اندر آئے ہومن گے وہ جو میرا ایمان کہندہ نبیاں بھی اکھیا ہوئے گا کہ رحمتاں برتون والا آگیا رحمتاں برتون والا اپنا دینا دیدہ ہاتھ چکے لہراگے ہن میرے نبی دی آمد دا ذکر کریے نوجوانو شور پا دیو رولا پا دیو کیونکہ اللہ قرآن چے کہندہ جدو نبی آوے جشن منایا جے ہن کملی والے مسجد اقصی دی اندر آئے کہ نبی پہ پردن رحمتاں برتون والا کیڑا من دیا گیا بولے رحمتاں برتون والا زبان اللہ نے گالا کٹن واسطے نہیں جھوٹ بولن واسطے نہیں اپنا تیار دا ذکر کرنے واسطے دیئے پڑھو رحمتاں برتون والا تھوڑا ہور اچھا بولے اجے رحمتاں برتون والا اے رحمتاں برتون والا آگیا اے سب نسینے لون والا اے سب نسینے لون والا نوجوانوں میرے آقا تشریف لے نبیان دیاں صفحہ دے اندر سید عالم بھی کھڑے ہو گئے نوجوانوں نبیان نے استقبال کیتا جبریل نے اذان پڑھی اذان پڑھ کے عرض کی تھی اللہ ایتے سارے نبی نے مسلح تے کنوں کھڑا کرنا ہے یا اللہ سارے نبی نے اللہ فرمائے جبریل جیڑا سونا لگ جائے انہوں مسلح دے کھڑا کر دے جبریل نے کملی والے دا دامن پھڑیا مسلح دے کھڑا کر دیتا فرمایا جبریل بیک میرا پاپا آدم پیچھے کھڑائی میرا دادا ابراہیم پیچھے کھڑائی اللہ نہ گلہ کرنے والا موسیٰ بھی کھڑائی پھکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ بھی کھڑائی پوری کائنات شہنشاہ سلیمان بھی کھڑائی نوجوانوں حسین دی نگری دا تاجدار یوسف بھی کھڑائی جبریل عرض کی تھی کملی مالیا اے فیصلہ میں نہیں کیتا اللہ نے کیتا میں پوچھیا سی یا اللہ مسلح تے کنوں کھڑا کران اللہ فرمایا جیڑا سونا لگ جائی کملی مالیا میں سدرۃ المنتہا تے جاتی ماری میں زمین دی تاتو سرا چ ویکھیا میں زمین دی پتال چ ویکھیا میں
کائنات مشرق و مغرب ویٹھے میں نبیاں دیاں صفاں چ چھاتی ماری تیرے جیا سونا مینوں لبائی کوئی سبحان اللہ تیرے جیا سونا میں تیرے جیا سونا مینوں لبائی کوئی نہیں تیرے جیا سونا مینوں لبائی کوئی نہیں میرے جملے تے غور کریا جے تیرے جیا سونا مینوں وہ جن 1,26,000 نبی ویکھی وہ کہندا تیرے جیا سونا مینوں لبائی امتی اڈیاں چک کے آکھے میں نبی ورگاں پر جبریل کہندا تیرے جیا مینوں لبائی آفاق کر دیدم میرے بتاں ورزیدم بسیار خوباں دیدم لیکن تو چیزیں دیگری آفاق گردیدم اچھا جنہوں جبریل پھڑ کے مسلح تے کھڑا کر دے نبیاں دے مسلح تے کسے ایک نبی اعتراض اچھا میں نے سچی دسو سارے نبی سن ایک کملی والے بھی نبی اللہ فرماتا لا نفرق بین احد من رسلی اسی نبیاں تے رسولاں چ فرق نہیں کر دے نفس نبوت کے اندر سارے نبی برابر نے آسان کر کے عرض کراں بلا تشبیہ عرض کراں ایم این اے سیالکوٹ دا ہوئے ایم این اے لاہور دا ہوئے ایم این اے فیصل آباد دا ہوئے ایم این اے اسلام آباد دا ہوئے بھائی ایم این اے ہون چتے سارے برابر ہی نے نا درجہ بندی اپنی اپنی کوئی وزیر بن جاندہ ہے کوئی مشیر بن جاندہ ہے مگر ایم این اے ہون چتے سارے برابر نے بلا تشبیہ بلا تمثیل عرض کر رہے ہیں نبی ہون چتے سارے نبی برابر نے کیونکہ سارے ہی نبی نے بھائی سارے نبی نبوت کملی والد شریک سننا حق بندہ سی کو نبی بول کے کہہ سکتا سی یا اللہ اے بھی نبی میں بھی نبی اے مسلط کھلو رہا میں کیوں نہیں کھلو سکتا سچی دسو جڑے محمد شریک سن جنہ دا حق بندہ وہ تو بول ہی نہیں تے جڑا نبی دا شریک ہی نہیں ہے بھی امتی وہ بول کے آکھے میں نبی ورگا میں کدے اختلافی گل نہیں کیتی پر اپنا عقیدہ بیان کرنا میرا حق ہے کہ میں سچا نا میں ممبر رسول تے بیٹھا میں سننی آنا میں سچا وانا میں اپنا کیوں نہ عقیدہ بیان کرا پتہ چلے آپ کو نبی جنہ دا حق بندہ سی بول ہی نہیں یہ بھی پتہ لگ گیا جنہوں نبیاں دے مسلح تے جبریل کھڑا کرے کو نبی اعتراض نہیں کردا تے جڑے صدیق نو کملی والا اپنے مسلح تے کھڑا کر دے وے کوئی ہے جڑا صدیق دی امامت انکار کرے جڑے صدیق اکبر نو میرا نبی اپنے مسلح تے کھڑا کر دے اور جبریل نے بھی ہاتھ جوڑ کے عرض کی دیوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے میں پڑھنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری اچھا جنہوں لگتا بلا ہاتھ کھڑا کر کے آکھے کملی والے تیری کیا بات ہے ہاتھ نیوہ نہ کرے نیچے نہ کرے ہاتھ کھڑے رکھو تے بس جدو میں آکھا نا تیری تے آکھا جو کیا بات ہے
مینوں قسم رب محمد دی دنیا تے کہہ کملی والے تیری کیا بات ہے جے تیری قبر تے حشر چ بات نہ بن جاوے قیامت نو میرا گریبان پھڑ لیا جے کہہ تے صحیح سونیا تیری جنہوں حضور دا کلمہ پڑھ کے ناز آؤں نا کدے کدے وہ بولے کملی والے تیری پھر والے جے تیری تو آئیے مل کے پڑھئے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری بات ہے آمین آمین وے ساڑیا مائیا تیری وے ساڑیا ڈولنا تیری وے ساڑیا سونیا تیری کیا بات تیری مائیا بس میرے نبی مسلح تھے 1,24,000 کم و بیش نبی جڑے پہلے آئے وہ پچھے تے حضور مسلح تھے 2 رکعت نماز پڑھائی میرے نبی نے نبیان پہلی رکعت دے اندر سورۃ الکافرون پڑھی قل یا ایھا الکافرون دوسری رکعت میرے نبی نے قل ھو اللہ احد سورہ اخلاص پڑھی فجر دیاں سنتاں دے اندر اکثر نبی پاک صلی اللہ علیہ وسلم پہلی رکعت سورہ کافرون پڑھ دے سن تے دوسری رکعت قل ھو اللہ احد سورہ اخلاص پڑھ دے سن یہ سنت حضور کی یہ دے بڑے فائدے نے پڑھیا کرو گرامی قدر حضرات 2 رکعت نماز میرے نبی نے پڑھائی مسجد اقصی میرے نبی تو پہلے ہر نبی دا قبلہ سے ٹھیک ہے جی اچھا سوچن والی گل ہے معراج تے کرانی تھی کملی والے نو اللہ نے اپنے محبوب نو چاہیے تے سی نا کہ بیت اللہ شریف چو بیت الحرم چو مسجد حرام چو سرکار نو لے کے عرش اولا تے جاندے اب عرش اولا تو اگے اپنا دیدار کراندے تے واپس چھوڑ جاندے پھر مسجد اقصی کیوں لے کے گئے بھئی 1,24,000 نبیاں نو میرے نبی ملے یا میرے نبی مسجد اقصی گئے اے میرے نبی جی معراج تے نہیں نا بولو یہ میرے نبی دی معراج تے نہیں نا یہ تے مسجد اقصی دی معراج ہے میرے نبی اگر پہلے دوسرے تیسرے 7ویں آسمان تے گئے تے میرے نبی دی معراج تے نہیں نا یہ تے آسمانہ دی معراج ہے حضور اگر سدرت گئے تے میرے نبی دی معراج تے نہیں نا یہ تے سدرت المنتہا دی معراج ہے میرے کریم آقا اگر بیت المعمور تے گئے نے تے بیت المعمور دی معراج حضور دی معراج تے نہیں نا اگر حضور عرش میں بھی گئے نے تے اے تے عرش دی معراج ہے نا پھر کملی والے دی معراج کی ہے نبی کریم نے جدو رب دا دیدار کیتا اے محمد دی معراج ہے اس تو پچھے جتو میرے نبی گزر کے آئے اس چیز دی تے اس فرد دی معراج ہے پتہ چلے آج کملی والے صرف آپ معراج نہیں کر چلے پوری کائنات انہوں معراج کرا کے چلے لے چاہی دا تے اسی میرے نبی نو مسجد حرام تو سدھا معراج تے لے جاندے دیدار کرا کے واپس چھوڑ جاندے ایڈا لمبا سفر مسجد حرام تو مسجد اقصی دا کیوں کرایا ادھر کیوں لے کے گئے وجہ بھی تے کوئی ہونی چاہیے سی نا اصل معراج کے او سی ادھر کیوں گرامی قدرات ایک دے بجائے سی مسجد اقصی نبیان دا قبلہ سی
مسلمانہ دا قبلہ تے بیت اللہ ہے سارے نبیان دا مسجد اقصی قبلہ سی نوجوانوں چاہیدہ تے اسی نبیانوں بیت اللہ چ بلایا جاندہ تے آکھیا جاندہ آؤ محمد امام چ نماز پڑھ لو پر نبیانوں یا کیا تسی اپنے قبلے چ جاؤ کملی والے نے یا کیا سونے آئے اس مسجد اقصی چ جا کے نبیانوں نماز پڑھا جا عرض کیتی اللہ چاہیدہ تے اسی نبیانوں ایتھے بلایا جاندہ پر نبیانوں اوتھے بیج کے کملی والے نو بیجیا جا رہا فرمایا جی ایتھے بلا کے نبیانوں نماز پڑھا دے کہ لوگاں اکھنا سی مسجد اپنی سی قبلہ اپنا سی اس واسطے مسلح تے بھی آپ ہی کھلو گئے فرمایا نا قبلہ جدہ بھی ہوئے امام محمدی ہندے سبحان اللہ مسجد تو آڈی مسلح تو آڈا محراب تو آڈا پر تسی مقتدی امام کملی والا ہی روے گا پتہ چلیا مسجد کسے دے بھی ہوئے امامت محمد عربی دی ہوندی ہے اچھا سدھا کیوں نہیں پھر لے کے گئے ادھر کیوں الصلاۃ معراج بولو میں نے پتہ تو انہوں آگا الصلاۃ معراج المؤمنین نماز مومنہ دی معراج جدو آئی نا شب معراج تے نبیاں عرض کی تھی کملی والیا آپ معراج کرن چلے ہو تو سانو کون کراوے گا آکھیا تسی صفاں سدھیاں کرو تے میں آ رہا نبیاں نالو بڑا مومن کوئی نہیں تے نماز مومنہ دی معراج ہے فرمایا میں آپ معراج بعد وچ کراں گا نبیوں پہلے تو انہوں کرا کے جاواں گا پتہ چلیا میرے نبیاں نو نماز ہی نہیں پڑھا رہے معراج کرا رہے نے ذرا تصور کرے جائے ہن جماعت کھڑی ہوئے گی نا تے جدوں امام صاحب نماز پڑھاون تے غور کر کے تصور وچ ویکھیا جے او جڑا پچھلی صف وچ سب تو بندہ کھڑا ہوندا نا جدوں سجدے چ جاوے گا تے او دا سر اگلی صف والے دے قدماں چ ہوے گا ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے امیر بھی اسے سب چ کھڑے غریب بھی اسے سب چ کھڑے مالک فیکٹری دا بھی اسے سب چی کھلوتا ہے تے ورکر بھی اسے سب چی اور یہ بھی نہیں پتا فیکٹری والا پیچھے ہوئے تے نوکر اگے ہوئے کیونکہ بارگاہ وڈی ہے نا اتھے تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے پچھلی صاحب والا جدو صاحب جو کھلو کے مسلح نماز پڑھے گا تے سجدے چ جاوے گا تو سار اگلی صاحب والے دے قدمہ چوکے گا او دا سر اگلی او دا سر اگلی او دا سر اگلی صاحب والے دے قدمہ چوکے گا بلا تشبیہ عرض کر رہے ہیں شب معراج جدو نبی سجدے چ گئے پھر فطرتی نگاہ نے دیکھیا یوسف دا سر یعقوب دے قدماں وچ یعقوب دا سر اسحاق دے قدماں وچ اسحاق دا سر اسماعیل دے قدماں وچ اسماعیل دا سر ابراہیم دے قدماں وچ ہے تے سارے نبیاں دا سر محمد دے قدماں یہ تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات تیری کیا بات ہے سونیا تیری سارے نبی سجدے سر مصطفیٰ دے قدمہ بیچے گرامی قدر حضرات میرے نبی نے نبیوں نے نماز پڑھائی اگر صرف نماز دے ہی گل کریے تے وقت تے مک جانا تے اجے تے بڑا لمبا سفر ہے اجے تے زمینی معراج پوری نہیں ہوئی تے میں تے آسمان تے کھڑنا بھی ہے تے لے کے بھی آؤں ہے بھائی لمبا سفر بڑا معراج والا اچھا نماز تے میرے نبیوں نے پڑھا گے مسجد اقصی دے اندر پر نماز تے جے آئی نہیں سی نہیں نا کیونکہ نماز تے وضو ملی جدو حضور معراج کر کے واپس آئے اللہ فرمایا جی 50 نمازاں دا تحفہ لے جاؤ اجے تے معراج کرن جا رہے
اے کیڑی نماز ہے بھائی؟ نہ فجر دا ویلا ہے، نہ ظہر دا، نہ عصر دا، نہ مغرب دا، نہ عشاء دا، تے پڑھائیاں بھی 2 رکعت کی وجہ ہے؟ یہ نماز کیڑی جڑی نبی کریم پھر مسجد اقصیٰ چ نبیوں نے پڑھا کے گئے؟ نماز تے جی آئی نہیں. اصل چ رب کائنات نے جدو معراج تو بعد نبی کریم نے 50 نمازاں دا تحفہ دیکھا کہ نا میرے والو نمازاں لے جو 50 تحفے دے اندر، تے عرض کیتی نمازاں لے تے جاواں پڑھنیاں کیویں نے؟ نہ رکوع، نہ سجدہ، نہ قیام، نہ قعدہ، اج تے کچھ آئے نہیں. آکھیا کملی والیا او نبیاں دے مصلے تے کھلو کے آ جڑیاں اداواں کر رہے ہیں نا، تیریاں اداواں بڑیاں پیاریاں لگیاں نے. او اداواں دا نا اسا نماز بنا دیتا ہے. قیامت تک جڑا تیریاں اداواں نو ادا کردا رہے گا اسی انہوں معراج کراندے ہی رہواں گے. ان نماز کملی والے دیاں اداواں دا نا ہے. ان نماز میرے نبی، کیونکہ نماز ملی بعد وچ پڑھ کے پہلے گئے نے. پتہ چلے آ کہ اللہ نے محمد دیاں اداواں نو نماز بنا دیتا ہے. تے آکھیا میرے یار دیاں اداواں کر دے رہا جے تے میں تہانوں معراج کراندے ہی رہواں گا. کملی والے نبیاں نو نماز پڑھائی مسجد اقصیٰ دے اندر. ایدے تے نکات عرض کریے تے بے شمار سارے. نماز مکمل کر کے پھر نبیوں نے خطبے دینے شروع کی تے تقریراں شروع ہو گئیاں. ہر نبی نے اپنی تعریف کیتی، ہر نبی نے اپنی تعریف کیتی. ایدے تے ایک علیحدہ تقریر ہو سکتی ہے کہ نبیوں دے خطبے کی سن. جدو آخر تے آئی نا کملی والے دیواری تے میرے نبی جدو تقریر کیتی، انجیل دے اندر لکھے ایک دن حضرت عیسیٰ علیہ السلام تقریر فرما رہے تے عورتاں دا بھی انتظام ہوئے گا نا، تے کمائی اٹھ کے کہنے لگی واہ مریم تیری عظمت تو صدقے جاواں، عیسیٰ ورگے پتر نو جنم دیتا ہی جڑا ایڈی سونی تقریر کردا ہے. تے حضرت عیسیٰ فرمان لگے اماں عیسیٰ دی تقریر سن کے مریم تو واری واری جانی ہے، تو کدے محمد دی تقریر سن لویں آمینہ تو پوری کائنات ہی وار دے ہیں. جڑی سونی تقریر میرا نبی کردا ہے. سرکار نے جدو خطبہ امام الانبیاء نے نبیوں نے ارشاد فرمایا نا، حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے. آپ نے فرمایا سارے نبی ہو، سارے نے تقریرہ کی دیاں پر میں اعلان کرنا جی میں ساڈے وچ نبی محمد ورگا کوئی نہیں، ان محمد ورگا خطبہ بھی کسی دا کوئی نہیں. آپ نے فرمایا میں اعلان کرنا ہوا کہ کملی والا کائنات آخری نبی ہے. کہ او نبی ہے جڑا نبیاں دا بھی نبی ہے. نبی بھی من گئے ساڈے وچوں ہی محمد ورگا کوئی نہیں. نوجوان نبیاں نو خطبے ہو گئے. میرے آقا خطبہ دے کے باہر آئے. رسول عربی فرما دینے کہ پتھر تے قدم رکھ کے جدو سرکار دوبارہ براق دے بیٹھے کہ براق اڑیا نال پتھر بھی اڑیا، پتھر بھی نال ہی اڑیا. جبریل امین ویکھرے پتھر بھی نال اڑیا. میرے آقا فرمایا کہ صخرہ او پتھر ٹھہر جا. او پتھر زمین تو اونچا ہو گیا پر ٹھہر گیا. او نہ پوچھئے تیری برادری زمین پہ رہندی ہے، تو بڑا اونچا ہو کے لگا پھرنا ہے. پتھر جو آواز آوے گی میں محمد دے قدمہ نہ لگیا، یہ رے یار دے قدمی لگ جان. انہی میں قدم رہندے نے اونچے ہو کے لگے پھر دے قدمی محمد دے لگ جان. جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ. ہاتھ چوک کے بولو میری تسلی کرا دیو. پتھر زمین تو اڑیا. حضور نے فرمایا کف ٹھہر جا. اتھے ہی ٹھہر گیا. آج بھی اتھے ہی ٹھہر جا. او دے نیچے کوئی ستون بھی نہیں، کوئی آسرا بھی نہیں، کوئی ٹیک بھی نہیں، کوئی سہارا بھی نہیں، پر کھڑا ہے. پوچھو نال میں تصورات جو پتھرا وہ تیرے نیچے تے سہارا کوئی نہیں تے کھلوتا کے میں وہ کہے گا جنہوں محمد دا سہارا لب جے انہوں کوئی لوڑ ہے کسی اور دے سہارا. جنہوں سہارا ہی محمد عربی دا لب جاوے. بس سرکار ارشاد فرما ایک سیڑھی آسمان تو لے کے زمین تک اتاری گئی. بعض روایات مطابق
نبی کریم سیڑھی دے ذریعے براق دے بیٹھ کے آسمان تک گئے. گرامی قدر حضرات سیڑھی دے نکاح طرز کریے علیحدہ بات ہے. ویسے انج کدے ایک قدم اٹھا کے دیکھیا جے پھر دوسرا بھی اٹھایا جے تے تسا غور کر کے دیکھو گے جدو انسان دونوں قدم اٹھاندا ہے تے او زمین وال نیچے وال آندا ہے. اصول قدرت ہے، فطرت دا اصول ہے. انسان جدو دوویں قدم اٹھاندا ہے کشش ثقل زمین دے اندر جڑی کشش ہوندی ہے او انسان نو نیچے وال ہر چیز نو نیچے وال لے کے آندی ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کو ایک بندہ آیا تے انہیں آکھا جدو قسمت لکھ دیتی ہے اگر قسمت چ گناہ کرنا لکھا ہے تے انسان کر بھی لوے تے انسان نو عذاب کیوں؟ کیونکہ قسمت چ تے پہلے گناہ لکھیا سی. اگر انہیں کر لیا تے پھر بندے نو گناہ کردا ہے پھر انہوں سزا کیوں دیتی جاندی ہے؟ حضرت عمر فاروق نے فرمایا ایک پیر اٹھا، انہیں پاؤں اٹھایا، فرمایا دوسرا بھی اٹھا. انہیں آکھا جی دوسرا تے نہیں نہ چکیا جاندا. فرمایا بس ایک پیر اٹھانا تیرے اختیار چ سی، دوسرا اٹھانا رب دے اختیار چ. انجی کچھ رب نے اختیار اپنے کو رکھا ہے، کچھ تینوں بھی دیتا ہے. انسان جدو دوویں قدم اٹھاوے تے زمین والا آندا ہے. میرے نبی دوویں قدم مبارک اٹھائے تے خدا وال جا رہے. تیری بلندی تو صدقے جاواں. ہن میرے نبی آسمان وال جا رہے. گرامی قدرات چلے جو حضرت موسیٰ تو کوہ طور تک پہنچے، اٹھے جو حضرت عیسیٰ فلک کے پور تک پہنچے. نظر والوں ذرا دیکھو محمد کی بلندی کو، چلے بیت الحرم سے اور خدا کے نور تک پہنچے. چلے بیت الحرم سے اور خدا کے نور تک پہنچے. پہلا آسمان آیا، جبریل نے آسمان دا دروازہ کھٹکایا. تو آواز آئی کون؟ آکھیا جبریل. تو آواز آئی وَمَن مَعَاكَ نال کون ہے؟ میری بات توجہ نہ سنیا گئے. تہاڈا دروازہ کھٹکایا جاوے، بیل کیتی جاوے، ڈور بیل، تسی پوچھدے کون؟ باہروں آواز آئی میں فلاں ہاں. تے کدے پوچھا جے نال کون ہے؟ نہیں نا، کیونکہ مقصود حاصل ہو گیا. جڑا آیا وہ پتہ لگ گیا کون ہے. یہ ضرورت نہیں کہ نال کون ہے. پر جدو جبریل دروازہ کھٹکاندے نے تے پوچھا جاندا ہے کون؟ کہ اندر نے جبریل دے نال پوچھا جاندا ہے وَمَن مَعَاكَ نال کون ہے؟ حالانکہ بالکل غیر ضروری سوال ہے. اور جائے حیرت ہے کہ اے وہ دروازے نے جنہوں روز جبریل کئی مرتبہ کراس کردا ہے، کدے کسے پوچھیا ہی نہیں کہو کتھے جا رہے ہو تے کتھے آ رہے ہو. پر آج جبریل دروازہ کھڑکاندے نے تے پوچھا جاندا ہے کون؟ اکھے جبریل نال کون؟ ان ایتھے سوال کی پہلا سوال تے ایک کیوں پوچھ دے. بعض عرفاء نے ایک گل لکھی ہے کہ انج لگدا ہے جویں فرشتیاں جو مشورہ کیتا ہے کہ جبریل گئے نے سرکار نو لین، جے تے اون حضور نو لے کے تے ٹھیک ہے تے جے اون کلیاں اج دروازہ ہی نہیں کھولنا. اج دروازہ ہی نہیں کھولنا تے جبریل کلے آون. اس واسطے پوچھ دے نے نال کون؟ مگر ایتھے آ کے حضرت شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ بڑی محبت کی بات لکھی. آپ فرماتے نے کسے کدے پوچھیا نہیں کہ نال کون ہے، پر فرشتے اج اس واسطے پوچھدے نے کہ آج میں سورج طلوع ہون تو پہلے اجے سورج نظر نہیں آندا مگر روشنی مشرق وال ہو جاندی ہے نا. اجے سورج طلوع نہیں ہویا مگر روشنی پہلے ہی آ جاندی ہے. اصل وچ نبی پاک تے اجے آسمان تو نیچے نے. انج آسمان دی موٹائی 500 سال دا سفر ہے موٹا، پر حضور دے نور دیاں شعاواں آسمان کراس کر کے اوتے جا رہی ہیں تے فرشتے پوچھدے نے نال کون ہے.
آج دا نور آسمان کراس کر کے اوپر آ رہے ہیں، ان نال کون ہے؟ تیرے چہرے دے نور تو صدقے جاواں۔ میاں صاحب فرماتے ہیں سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے، جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے۔ ایڈا سونا میرا نبی۔ جبریل امین کہتے ہیں میں جبریل پوچھا جاتا نال کون ہے؟ جبریل کہتے ہیں میرے نال محمد، میرے نال محمد۔ اجے محمد کہتے ہیں دروازہ کھل جاتا ہے، ایک دو تو لے کے 7ویں آسمان تک ہر آسمان تے پوچھیا گیا نال کون ہے؟ جبریل کہتے ہیں محمد۔ جدو محمد کہتے ہیں دروازہ کھل جاتا ہے، نوجوان پتہ چلے آسمان دے دروازے او اوپر والی دنیا دے دروازے محمد دے نام دے نال کھل دین، ساڈے دروازے چابی نال کھل دینے، اوپے محمد دے نام دا کوڈ ہے۔ جدو محمد کہیے دروازے کھل دین، سنیا لی کم سوکھا ہی ہو گیا ہے، اے دنیا تے بھی نعرے محمد مار دے، قیامت نبی ایسا نعرے مار دیا جانا ہے، دروازے جنت کھل دے جانے۔ آمین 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 بسم اللہ پتہ چلیا اتھے نام محمد دا چل جائے۔ اے کوئی بندہ آجے تھے آکھے جی آسی صاحب میرا فلانا کام ہونا چاہیے تو فلان بندہ تو آڈا واقف ہے تے ذرا میرے نال چلے جے میرا کام کرا دیا جے، بندہ تو آڈی مان لیندہ ہے تے میں کارڈ دے کے آکھاں گا یار میرا جانا کوئی ضروری نہیں، اب بس تو میرا کارڈ بکھانا ہے تیرا کام ہو جائے گا، ہے نا؟ واقف ہوئے تو آڈا یا میرا تے کارڈ بھی کام کر جاندہ ہے، آپ نہ بھی جائیے اتھے چل دائی محمد چل دائی کملی والے دا نام ہے، بس سونے دا نام لو کم ہو جاندہ ہے، جن حضور دا نام لینا ہو دا کم ہو جانا ہے، اتھے حضور دا نام چل دائی۔ گرامی قدر جبریل کہندے نے میرے نال محمد، دروازے کھل جاندے، قسم رب کعبہ دی قسمت دے دروازے بھی اسے نام نہ لکھول دے نے۔ خواجہ غلام فرید نے آکھا سی محمد، خواجہ غلام احمد فریدی رحمت اللہ علیہ فرماتے نے محمد محمد پکیندے گزر گئی، احد نال احمد ملیندے گزر گئی، میں اپنی حیاتی تو قربان جاواں، محمد محمد پکیندے گزر گئی، تے لباں دے بنیڑے سجیندے گزر گئی۔ گرامی قدر اگلے جمعہ انشاءاللہ کوشش کریں گے کہ میں جلدی جلدی نہ معراج شریف دا واقعہ ختم کریے کیونکہ مہینہ بالکل اختتام پذیر ہونے والا ہے، اگلے جمعہ تھوڑی گل شروع کر لواں گے۔ اللہ تعالی حاضری قبول فرمائے، آمین۔